السلام علیکم جی، کی حال اے تہاڈے ساریاں دا؟ میں جی تہاڈا مسافر۔ ساڈے پنجابیاں وچ نا اک چھوٹی جیہی گل اے، کسے نوں کوئی کم آکھیے نا، اوہ بعض اوقات کہہ دیندا اے، "او بھراوا، تیری قسمت آ۔" اوہناں واسطے نا اج میں تہانوں اک چھوٹی جیہی گل سناواں گا، جیہڑے ایہہ گل کہندے نیں کہ بئی تہاڈی قسمت۔ اوہ اک بندہ گیا، اوہنے آکھیا، "یار، مینوں کچھ اللہ دے ناں تے دے۔" جس بندے کول اوہنے سوال کیتا نا، اوہ بندہ آہندا بئی میں لگا اپنی داڑھی تے ہتھ پھیرن، جنے وی میری داڑھی دے وال میرے ہتھ چ آ گئے نا، تینوں میں اونے دینار دیاں گا یا تینوں میں اونے روپئیے دیاں گا۔ تے اوہنے کہیا، "جی ٹھیک اے۔" اس بندے نے اپنی داڑھی تے ہتھ پھیریا، پھیر کے آہندا، "یار، وال تے اک وی نہیں آیا ہتھ چ، آ تیری قسمت۔" اوہ بندہ جیہڑا منگن والا سی نا، اوہنے آکھیا، "سرکار، گل سنو، داڑھی وی تہاڈی، ہتھ وی تہاڈا، تے قسمت تسی میری دس رہے او؟ سواد فیر اے، داڑھی تہاڈی ہووے تے ہتھ میرا ہووے، فیر میں تہانوں دسنا کہ تہاڈی داڑھی مبارک دے کنے وال میرے ہتھ چ آندے نیں تے کنے دینار میری قسمت چ یا کنے روپئیے میری قسمت چ آندے نیں۔" اس واسطے جیہڑے ساڈے پنجابی بھرا کہہ دیندے نیں، "بھراوا، تیری قسمت"، اوہنوں کہنا، گل سنو، جدوں سب کچھ تہاڈے اختیار چ ہووے نا، تے فیر اگلے نوں ایہہ نہیں کہی دا تیری قسمت، فیر اوہدے واسطے کوشش کری دی اے کہ جنا وی ہو سکے۔ تہاڈا بہت شکریہ جی، مینوں سپورٹ کردے او، میری ویڈیو ویکھدے او۔ شاد رہوو، آباد رہوو، خوش رہوو۔